دینے کدی ادھروں آواز آوندی ہے شہزادہ اکبر پکار دینے کدی ادھروں آواز آوندی ہے میرے آقا امام علی مقام اپنے شہزادے نو تلاش کر دیاں انہاں کوفی جدیدی کتیاں نو دوڑان دیاں ہویاں میرے امام شہزادے دی لاش تے پہنچ گئے نے میرے امام علی مقام نے اپنے جوان پتر دا لاشا سر انور رکھے آئے اپنی چوڑی دے اندر انگلاں دے نال زلفانو سواریا مو زلفانو سواریا کربلا دی خاک زلفاں جو کڑ دینے پہ فرما دینے پہ میرا لاڈلا علی اکبر ذرا بولتے سے اپنے ابو نال کوئی گالتے کر میرا لال ذرا بولتے صحیح شہزادہ علی اکبر نے اکھیاں کھولیاں میرے امام فرما دینے شہزادہ علی اکبر پہچان دیو پہ عرض کیتی ابو جی پہچان نامہ پیا اندر انج بھی میں پڑھے شہزادہ علی اکبر عرض کر دینے ابو جان میں ویکھنا ماں پیا نانا مصطفیٰ نے حوض کوثر دے پیالے پکڑے ہوئے نے تے فرما رہے نے شہزادیا جلدی آجا میں تے انتظار کرنا پیا اور حضرت خطیب الاسلام جی بیان کیتا کر دے سن میرے امام علی مقام نے فرمایا شہزادہ علی اکبر کوئی آخری آرزو ہو بھی کوئی آخری تمنا ہو بھی میں مشکل کشادہ پتران جو آکھے گا تیری پوری کر دیتی جائے گی عرض کیتی ابو جی اس میدان چکیڑی آرزو ہو سکتی ہے ایک آرزو تے ہے بے مینو میری باجی سورہ دی جدائی کھا گئی جے میری باجی مینو یونیک دی ہوئے گی میں دیکھنا چاہنا میرے امام نے انجنگلاں کیٹیاں نے فرمایا لے او شہزادیا اس انگلاں بھی جو ویک مدینہ عالیہ دی اندر سیدہ سورہ بیٹھیاں ہویاں نے شہزادہ علی اکبر دی یاد دے اندر یعنی مٹ گئے نقش قدم دے وے ویرنے مٹ گئے نقش قدم دے وے ویرنے میری اکھیاں لائی ساون شہزادہ میں اڑیک نہیں پئی شہزادہ علی اکبر دا روح پرواز کر گیا میرے امام دا لال شہید ہویا امام علی مقام نے شہزادے نو اٹھایا خیمیاں دے اندر لے آندہ جدوں شہزادے نو کی کیفیت بیان کراؤں جس گھر دے اندر ایک لاش پئی ہوئے کہرام پر پائے ہوندائے اے میرے آقا حسین دا حوصلہ سی میرے آقا امام علی مقام آقا حسین پاک نے سب کچھ برداشت کیتا سیدہ پیار کر دیا نے وفادار پتیجیا بولتے صحیح میں چملا زلف زنجیر تیری میں نو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری مختصر عرض کرا اس شہزادے نو لٹا کے پھر او شہزادہ علی اصغر وہ بھی پیش کیتا میرے امام نے قاسم و عباس اصغر اکبر دے کے بھی سید نہ ہاریا تیرا دیتا تینو دیتا مولا تیرے نا تو واریا تیرا دیتا تینو دیتا تیرے نا تو واریا امام علی مقام اختصار نال بس امام علی مقام دی شہادت عرض کر دینا میرے آقا امام علی مقام آقا حسین پاک نے جدوں تیاری کرنی شروع فرمائیے میرے آقا امام علی مقام آپ خیمیاں دے اندر تشریف لے آئے نے میرے آقا حسین پاک دے حرم محترم آپ دی ازواج بیٹھیاں ہویاں نے میرے امام علی مقام فرما دینے میرا او لباس لے آؤ جڑا لباس میں تھلے پہننا ماں جسم دے نال چپتے ہویا لباس تاکہ میرے تیر تلواراں چلن اور میرا لباس پھٹے میرا جسم برہنہ نہ ہوئے میرا لباس لے آؤ تنگ لباس پہنے آؤ پھر اتے کھلا لباس پہنے آؤ پھر میرے امام نے جبہ پہنے آؤ پھر نانا مصطفیٰ دی دستار بنیے ذوالفقار حیدری ہاتھ دے اندر پڑھیے جہاں میرے امام نے ویکھیا کہ شہزادہ زین العابدین ہاتھ دے اندر نیزہ اٹھنا چاہتے نے پر اٹھیا نہیں جاندہ جسم تے بخار کپ کپ
پاپی تاری ہے حضرت شہزادہ زین العابدین میرے امام عالی مقام فرمایا بیٹا کدھر نو اٹھ دے پے ہو عرض کیتی ابو جی سارے چلے گئے نے ہن میری باری ہے مینوں بھی تے بھیج لو نا میں بھی تے نانا مصطفیٰ دی بارگاہ دے اندر شہید ہو کے منصب شہادت تے فیض ہو کے پہنچ جاواں میرے آقا امام عالی مقام نے فرمایا شہزادہ زین العابدین تیری ذات دے نال بڑیاں امیداں وابستہ نے تینوں میں رب کولوں منگ کے رکھ لیا ہے تیرے وچوں حسینی سیداں دا سلسلہ نسب چلے گا شہزادیاں تو ہوویں انہاں پاک بیبیاں دے نال محرم بن کے چلن والا تو ہوویں گا میری شہادت دا مقصد بیان کرنا تیری ذمہ داری ہوے گی شہزادہ عرض کردا ہے ابو جی میں بیمار بھی ہوں چھوٹا بھی ہوں یہ سارے انہاں کماں واسطے یہ جڑے بوجھ میرے تے باندھے ہو پے میں تے پھپھی جان دے ڈاچی دی مہار بھی نہیں پڑھ سکدا میں سیدہ سکینہ نو کی میں چپ کراواں گا جدوں تانوں یاد کر کر رون گیاں ابو جی علی اکبر جوان سی ہم شکل مصطفیٰ سی انہاں نو رکھ لینا سی مینوں قربان کرا دیندے آگیا شہزادیا ہر کام دے اندر حکمتاں ہوندیاں نے میرا علی اکبر بھی بیٹا سجاد عابد میرا تو بھی بیٹا پر تواڈیاں ماواں الگ الگ نے علی اکبر دی ماں ام لیلا ہے تیری ماں شہر بانو ہے علی اکبر دی امی جان دا نکاح میرے بابا مرتضیٰ نے کیتا تیری امی جان دا نکاح میرے نال حضرت عمر فاروق اعظم نے کیتا شہزادیا جڑے سید تیرے جو پیدا ہونگے علی دا بھی حیا کرنگے عمر دا بھی حیا کرنگے بڑیاں تیرے اندر مسلطاں تے حکمتاں نے یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت جا شہزادیا بیٹھ جاؤ جدو مدینے جاویں مدینے دے اندر میرے یار دوست ملنگے انہاں نو میرا سلام آکھی انہاں نو میرا پیغام دیویں کہ حسین آندے سن اگر پیاس ستاوے تے حسین دی پیاس نو یاد کرنا بھوک ستاوے تے حسین دی بھوک نو یاد کرنا اگر تواڈے تے کوئی مشکل آ جائے میریاں مشکلات نو یاد کر لینا تسکین ہو جائے گی بیٹا نانا مصطفیٰ دے روزے تے جا کے میرا سلام آکھی میری بیٹی سغرا ملے گی میرے والوں میری بیٹی نو پیار دے دے بھی میرے امام عالی مقام شہزادے نو وصیتاں کر دینے پہ اس باپ دے حوصلے نے اس بیٹے دے حوصلے نے پھر میرے امام عالی مقام شہادت دا دھولا بن کے میرے امام جان دینے پہ ایک انہاں دا خیمہ ہے اے حیدر قرار دیاں شہزادیاں دا خیمہ ہے جناب ام کلثوم حضرت سیدہ زینب ثانی زہرا دا خیمہ ہے میرے امام دی نظر چکی ہوئی ہے اور میرے امام انہاں خیمیاں وال جا رہے نے جا خیمیاں دے اندر داخل ہوئے نے شہزادیاں اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے ویر آ گئے نے شہزادیاں لاشیاں نال پیار پیاں کر دیاں سن اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے استقبال واسطے میرے امام نے فرمایا میری ہمشیر جان گئیاں ہو میرے آن دا مطلب تے مقصد سمجھ گئیاں جے عرض کی تھی بھائی جان تواڈی تیاری دس دیئے تواڈے آن دی ٹور دس دیئے کہ تسی بھی جا رہے ہو شاءاللہ بچھڑن نویر کسے دے ایک دعا ہے شاءاللہ وچھڑن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھیڑا جس بھیڑ دا ویر نہ کوئی جس بھیڑ دا ویر نہ کوئی اس کی دنیا تو لہڑا شہزادیوں میرے واسطے دعا کر جاؤ آگیا بھائی جان آج دعا ایسا نہیں کرنی فرمایا ویر کرا بچو نکل دینے پہنا دعا کر دیا نے شاءاللہ ساڑے ویر خیری جان خیری آن تسا دعا کیوں نہیں کر دیا آکھیا ویرا تیرا امتحان ختم ہون والا ہے ساڑا امتحان شروع ہون والا ہے حیدر قرار دیا شہزادیا آج دعا دے جا کہ دے پائے سبات نو لغزش نہ ہو جائے یزید دا دربار ہوئے گا دمشق دا بازار ہوئے گا
کوفے دیاں گلیاں ہون گیاں ابن زیاد دے دربار ہون گے انہاں تھاواں تو تواڈیاں ہمشیر گزرن گیاں دعا دے جا ساڈا پردہ سلامت رہے میرے امام تلقین کر دینے پہ نالے وصیت فرمائی ہے دوستان محترم آج میں بات پیا کرنا مینوں شرم آندی سی پئی کہ تسی نوٹاں دی برسات پہ کر دے ہو آج حدیثاں پڑھنیاں سوکھیاں نے آج اذاناں پڑھنیاں سوکھیاں نے آج درس قرآن دینے نوٹاں دی برسات دے اندر آسان نے آدھرا میرے امام والویخ لاشاں دا انبار لگا ہویا ہے پر ہمشیرانو اور اپنیاں پاک پردے دارانو صبر دی تلقین کرن والا اے حیدر قرار دا لالے اے میرے نبی دا نواسا ہے میرے امام حدیث پڑھ دینے پہ فرمایا ساڑھے نانا جان دا من ضرب الخدود وشق الجیوب وضاب داب الجاہلیت فلیس منا او کما قال علیہ السلام ساڑھے نانا جان دا فرمان جے جدو مصیبتاں آ جان سارے نہیں پیٹنے سارے نہیں نوچنا اور ایسا واہ ویلا نہیں کرنا جہالت کلمے نہیں بولنے شہزادیہ پوری کوشش کرا گیاں میرے امام دلاسا دے کے نکل دینے پہ پر ننی سکینہ نال نال چل دیئے 7 سال دی عمر شریف ہے میرے امام عالی مقام دے نال نال چل دیاں نے عرض کر دیاں نے ابو جی تسی بھی جا رہے ہو فرمایا جی دے سارے چلے جان بیٹا یو نہ جاوے تے کی کرے آگیا ابو جی سانو مدینے کون پہنچائے گا پہلے سانو تے مدینہ پاک پہنچا لیں دے میرے امام عالی مقام نے فرمایا بیٹی جنہ دا کوئی نہ ہوئے اللہ تے اللہ دا رسول ہوندے شہزادی نال میرے امام پیار کر دینے پہ اج زمانے دا دستور بھی ہے وے دنیا آندی ہے سب کچھ تے ویکھیا جا سکدا ہے پر جس وقت تیاں روندیاں نے باپ دے دل سلامت نہیں رہ جاندے پر میرے امام نے دسیا او دنیا والیو میری ایک بیٹی مدینہ شریف بہ کے روے گی ایک کربلا دیا ٹیلیا تے روے گی میں شہزادیاں نو روندا تے برداشت کر لاگا پر نانے مصطفیٰ دے دینو پامال ہوندا نہیں ویکھاں گا میرے امام شہزادیاں نو صبر دے کے میرے امام جو ٹرے نا میرا دل کردہ امام دی اشتیاری نو تاجدار گولڈا دی زبانی پیش کراں پیر میرے علی شاہ صاحب فرما دینے نبی علی دا در یغانا زہرہ پاک دا مال خزانہ اے کون نبی علی دا در یغانا زہرہ پاک دا مال خزانہ نبی علی دا در یغانا زہرہ پاک دا مال خزانہ نانے پاک دا پہن کے بانا طرف مقتل دے تھیے روانہ ہوئی جنبش بچ زمین آسمانہ عرش عظیم بھی ہل دی پئیے عرش عظیم بھی ہل دی پئیے میرے آقا امام عالی مقام تشریف لے آئے نے سواری دے کول پھر ٹھہر گئے نے میرے امام رک گئے نے ایک خیال دینا کہ جدوں معراج نبی نو ہویا تے جبریل براق تھمایا جد علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدوں وار حسین دایا آیا سونے آواز بی بی زینب تے برکا منہ تے پایا آکول کھلو بی بی کہندی لیوے چڑھ امڑی دیا جایا
سواری تے سوار ہو گئے نے پر سواری ٹر دی نہیں میرے امام ایڑی لاندے نے سواری چل دی نہیں امام عالی مقام فرما دے نے سوار یہ میں وعدہ کرنا میرے تو بعد کوئی سوار نہیں ہوئے گا تیرے تے چل پہ سواری چل دی نہیں موتا کر کے آن دیئے یا الہ العالمین ابراہیم علیہ السلام دی چھری نو زبان دین والے ربا میں نو بھی زبان عطا کر تیرے محبوب دے نواسے دے نال گل کر لواں تیرے محبوب دے نواسے نال گل کر لواں قدرت نے زبان عطا فرمائی سواری آن دیئے آقا کیویں چلاں ذرا خیمیاں والتے ویکھو میرے آقا امام عالی مقام نے جدوں پیچھے خیمیاں وال ویکھیا سیدہ سکینہ ننے ننے ہاتھ جوڑ کے خیمیاں دی اوٹ وچ بیٹھیاں ہویاں نے 7 سال دی عمر شریف ہے شہزادی آندیے نی سواریے نہ ٹری تو ٹر پئی میں یتیم ہو جاؤں گی سواریے نہ ٹری میرے امام سواری تو تھلے تشریف لے آئے نے شہزادی نے اٹھایا آکھیا اگرچہ چھوٹی ہے علی شیر خدا دی پوتی ہے میرے نانا مصطفیٰ دے فرمان پورے ہون دا وقت آ گئی شہزادی خوشی نال اجازت دے دے شہزادی اور میں نو جا لین دے خوشی نال اجازت دے دے میرے امام شہزادی نال پیار کر دینے فرمایا لو فضا میری بیٹی نو خیمے اندر لے جاؤ شہزادی نو لے کے حضرت فضا جا دیا نے اور میرے امام علی مقام دی شہزادی آدھی ہے ذرا تھوڑی دیر ٹھہر جاؤ آخری دیدار میں ذرا اپنے ابو دا چہرہ ویکھ لواں پھر میں نو ابو نظر نہیں آن گے جا رہے نے میرے آقا امام علی مقام سواری تے سوار ہوئے نے کوفیاں دے سامنے آئے نے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرخے کون کانپ رہا ہے میرے آقا امام علی مقام آقا حسین پاک خطبہ ارشاد فرما دینے پہ فرمایا حجے بھی وقت جے میں نو پہچانو میں کونا لیکن انہاں دا ایک ہی مطالبہ یزید دی بیعت فرمایا تے نہیں ہوئے گا اگر یزید دی بیعت کرنی ہوندی حضرت عباس دے بازو قلم نہ ہوندے قاسم دی جوانی نہ لٹ دی اونو محمد شہید نہ ہوندے ہم شکل مصطفیٰ میرے نانے دی تصویر کربلا دی خاک و خون دے اندر نہ مسلی جان دی میرے آقا امام علی مقام فرمایا میں تے تمام حجت کرنا پیا آؤ پہ جو جنہوں میرے مقام دے دے گئے وارو واری میرے امام گاجر مولی دی طرح کٹ دینے پہ فنار کر دینے پہ میرے امام تے پیاس دا غلبہ آیا روایات اندر آندہ ہے میرے امام نے اپنی سواری نو ایڑی ماری فرات تک پہنچ گئے فرمایا اسی نا فرات جتے تساں پیرے لائے نے میں پہنچ آیا ہوں میرے امام نے پانی دا چلو پرے آئے ایک بے ایمان حسین بن نمیر نے تیر دا نشانہ کسیا عمر ابن سعد پکاریا اگر حسین پانی پی گیا پھر جنگ ختم نہیں ہوئے گی تیر آیا میرے امام دے لبہائے مبارکہ تے وجہ خون پانی اندر مل گیا میرے امام نے پانی دا چلو سٹ دیتا دوسری روایت اندر آندہ ہے نہیں ایسا نہیں بلکہ میرے امام نے پانی دا چلو اٹھایا ہے میرے امام دے دل دے اندر خیال آیا شہید تے ہوئی جانے جدہ اسگر پیاسا جلا گیا ہے جدہ اکبر پیاسے چلے گئے نے باقی سارے پیاسے چلے گئے نے تیری بیٹی سکینہ آجے تک پیاس نال بیٹھیاں نے خیمیاں دے اندر حسین کی میں پانی پینے گا ایدہ نا وفا نہیں میرے امام نے پھر سٹ دیتا ہے تیسری روایت اندر انجاندہ ہے میرے آقا امام علی مقام نے جدوں پانی دا چلو پرے آئے انہاں کوفیاں نے کوازہ دیتا انہاں کیا حسین تینوں پانی پین دی پئی ہوئی ہے خیمیاں والویک تیرے خیمیاں نو لشکری لوٹ دینے پہ میرے امام نے پانی سٹ دیتا خیمیاں وال روح کیتا تے خیمے محفوظ نے اور بازا دن 300 سپاہی خیمیاں وال دوڑ دے پیا میرے امام نے للکار کے فرمایا حسین دی غیرت زندہ ہے جاؤ دبائے ہو جاؤ میں ہجے موجود ہوں تو آڈی جرت کی میں ہوئی کوئی خیمیاں وال لاوے میرے آقا امام علی مقام آقا حسین خیمیاں اندر تشریف لے آئے فرمایا لو شہداد جو اللہ نے موقع عطا کر چھڑیا ہے ایک باری پھر حسین دی زیارت کر لو اے یو مقام سی
جتے مولانا حسن رضا آیاں نے زہرا کے لال کا آخری دیدار ہے حشر کا ہنگامہ برپا ہے میانے اہل بیت کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت میرے امام پھر میدان دے اندر آئے کئیاں کوفیاں نو واسلے جہنم کیتا ادھروں بیلا نماز دائے اندائے پیا پھر ایک تیر مار دائے میرے امام دی پیشانی وچ مج دائے کتیوں پرچے پہ ہوندے نے تیرہ دے میل تھے ہوئے نے میرے امام اپنے خون نو داڑھی تے مل کے بیان دے نے میں اس حالت دے اندر اپنے نانا حضور دی بارگاہ دے اندر جاواں گا جا کے عرض کراں گا نانا جی ویکھو تواڈے کلمہ پڑھن والیاں نے میرے نال کی سلوک کیتا جے میرے آقا امام علی مقام بس کی عرض کراں ایک نے ماریا نیزہ وچ سینے پھر تیراں دا بھی برسون لگ پے او جڑے سجدے کر دے سن والے کعبے دے ہتھی اپنے آپ کعبے نو ٹون لگ پے اور بے دل ہو انج ڈگ پے ہے جویں ڈگ پے ہے برک قرآنوں بے ادبی دی حد ہو گئی ایک کوک اٹھی آسمانوں جنازہ مہر وفادہ اٹھ چلے اس جہانوں پر صبر حسین دعوے کی نہیں کیتی ہائے زبان میرے امام تشریف لے آئے نے اور کس انداز نال اس آخری سجدے دی میں گل پیش کراؤں جسم سارا لولانے خاک کربلا لولانے میرے آقا امام علی مقام آقا حسین پاک آپ دی چھاتی تے شمر لہین چڑھے فرمایا اپنا ذرا سینہ کھولیا تے فرمایا سادہ کا جدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نانا جان نے سچ فرمایا سی کہ ایک ڈب کھڑپا کتا میں ویکھنا وا جڑا میرے خون دے اندر منہ پاندا پیا او داغاں والا کتا تو ہی ہے شمر کہندا موقع نہیں دیاں گا میں امتحان نماز دا موقع نہیں سجدے دا موقع نہیں میرے امام نے فرمایا ظالمانہ نے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دے میرے آقا امام علی مقام آپ دا سر سجدے دے اندر گیا شمر کا خنجر گلوے خشک پر چلتا رہا بس میں حق روشن رہی حق کا دیا جلتا رہا میرے امام دا سر سجدے دے اندر گیا میرے امام دی شہادت ہو گئی انا للہ و انا الیہ راجعون یکدم ایک اندھیرا چھا گیا پھر روشنی چھا گئی آسمان دے کنارے سرخ ہو گئے نے آسمان تو خون پیا برسدا ہے بیت المقدس دے اندر جڑا پتھر اٹھایا جاندا ہے او دے تھلیوں بھی خون پیا نکلدا ہے ادھر ام المومنین ام سلمہ مدینہ پاک دے اندر ویکھ دیاں نے پیاں امام الانبیاء دی زیارت ہوندی ہے پئی ہاتھ دے اندر ایک شیشی ہے جدے اندر خون بھریا ہویا وے اور حضور دی داڑھی مبارک تے غبار میرے آقا دے لباس مبارک دے اندر غبار نے پناہ لے رکھی ہے اج معلوم ہوندا ہے آقا کی دے لمبے سفر تو تشریف لے آئے نے ام المومنین عرض کر دیاں نے آقا اے کی کیفیت ویکھنیاں پئی میرے آقا امام علی مقام نے فرمایا ام سلمہ میں کربلا دے میدان وچوں آیا ماں اج میرا نواسا حسین شہید ہو گیا ہے ام المومنین نے اٹھ کے ویکھیا وہ مٹی بھی خون بن چکی ہے ادھر سواری خالی ہو گئی ہے میرے امام دے لاشے دے ارد گرد چکر پھیلان دیئے جڑا قریب آندا ہے انہوں کٹ دی تے وڑ دیئے کئی سوار اور کئی انہاں دے گھوڑے میرے امام دی سواری نے فنہار کر دیتے انہاں کیا چھوڑو تے صحیح دیکھو سواری کی کر دیئے میرے امام دے آن کے قدم چم دیئے پئی پر سواری نے خیمے عمل رخ کیتا ہے سیدہ ثانی زہرا پکار کے کہہ دیا نے سیدہ ثانی زہرا بہندیاں نے بابی شہر بانو میرا ویر شہید ہو گئی اور سواری خالی لگی
آندی ہے جدو خالی سواری ویکھی سیدہ سکینہ آندیاں نے اے سواریے میرے ابو نو کتے چھڈ آئیے پاک بی بی آندیاں نے ساڑھے سرتاج نو کتے چھڈ آئیے سیدہ آندیاں نے میرے ویر نو کتے چھڈ آئیے سواری نے پھر رخ کیتا ہے دریا دا اور اپنے آپ نو ڈبو لیا اور سواری اس تو بعد دا پتہ کسے نو نہ چلیا کہ کس طرف گئی کتب اندر روایتہ موجود نہیں میرے آقا امام عالی مقام آقا حسین پاک دی شہادت صاحب غنیت الطالبین نے لکھے ہے آج بڑی غنیت الطالبین دی گل کیتی جاندی ہے نا غنیت الطالبین والے آندے نے امام حسین دی شہادت 70,000 فرشتہ نازل ہویا جنہ دی ڈیوٹی ہے وے آقا حسین دے مزار تے بیٹھے ہوئے نے قیامت تک یاد حسین اندر آنسو بہان دے رہن گے کی عرض کرا کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی ادھر فتح دیاں توتیاں تے نگارے بج گئے نے اور آج دی رات اسی کوفی نشے دے اندر تھوت پیسن یزیدی میرے امام دی ہمشیر تلوار لے کے لاشاں دے پیرے پی دیندی سی کی آج دی رات دی کوئی کفیت بیان کرے بڑی اچھی بار گائے بڑی عظیم بار گائے پر حسین تیری عظمت و سلام خیمہ اطہر بھی جل گیا پر دین پہ آنچ نیانے دی خیمہ اطہر بھی جل گیا پر دین پہ آنچ نیانے دی مرحبا جرت ابن حیدر سر دیا پر بات نہ جانے دی روایات بیان کرنو بہت نہیں کافی وقت بھی ہو گیا ہے بعد دا اختتام تھے کر دینا بڑی توجہ دینا سن لیا جے ایک سوال ہے یہ سارا کچھ کیوں ہویا اے او بات ہے جلی اس محرم شریف دے اندر میں جتھے بجارے حرس نہیں تھے سوال ہے یہ سارا کچھ کیوں ہویا او دا جواب ایک سانوے ملدا ہے جی یزید دی بیعت نہیں کیتی حسین ظاہر تے یہی چیز ہے نا اگر یزید دی بیعت کر لیندے انہوں ووٹ دے چھڑ دے تے پھر انہاں کچھ نہ ہوندا ایسی جو بھی امام پاک دی یاد واسطے کر رہے ہیں نا پوری دنیا دے اندر کوئی جتنا کچھ کر رہے ہیں حضور ہے تے میرے شہزادہ علی اصغر دے خون دے قطرے دا بدلہ جتنے بھی اسی انتظام کر لئیے جتنے بھی اسی آنسو بہا لئیے جتنے بھی اسی لنگر پکا لئیے جتنیاں بھی خیراتہ کر لئیے یہ تو اس شہزادے دے خون دے قطرے دا مولوی نہیں بن گا یہ سارا کچھ کیوں ہویا یزید دی بیعت نہ کیتی تے یزید دی بیعت کیوں نہیں کیتی یہ بھی سمجھنا چاہیے کہ یزید دی بیعت کیوں نہ کیتی امام علی مقام نے کہ اپنا سب کچھ داد لا چھڑیا سب کچھ قربان کر چھڑیا پر یزید دی بیعت نہیں کیتی کس واسطے نہیں کیتی اکابر نو پوچھ کے ویکھو کتاباں پڑھ کے ویکھو تے پتہ چلدا ہے یزید دے اندر کچھ برائیاں سن جنہ برائیاں دی وجہ تو میرے امام نے دی بیعت نہیں کیتی انہوں ووٹ نہیں دیتا انہاں برائیاں وچوں محدثین نے لکھے ہے ایک برائی تے سی وہ نمازاں ضائع کردا سی کدی پڑھدا سی تے کدی نہیں دوجی برائی ہے وہ محرمات دے نال انہیں نکاحاں نو جائز کیتا تیسری برائی ہے وہ زانی ہے چوتھی برائی ہے کہ وہ شرابی ہے پنجویں برائی ہے کہ وہ گانیاں باجیاں دا شوقین ہے تے چھویں برائی اے سی کہ یزید جڑا ہے وہ کتیاں تے رچھاں تے لڑائیاں ڈنگراں دیاں کروانیاں کتیاں دیاں لڑائیاں کرانیاں اے تے تمہیں پوچھتے باندر لڑا دے باندراں دے سیران دے ہوتے سونے دیاں ٹوپیاں پوائیاں انہیں البدایہ بارنے آیا دیگر کتابہ پڑھ کے دیکھو تے وہ دیاں برائیاں نے یہ جنیاں برائیاں یزید دیاں
گنوائیاں گئیاں نے انہاں برائیاں دی وجہ تو حسین نے آکھیا کہ میری ذات امت واسطے ایک منارہ نور ہے، میں سجادہ نشین رسول ہاں، میں رسول پاک دا نواسا ماں، اگر میں ایسے شخص دی بیعت کراں انہوں ووٹ دے ماں تے بعد والیاں واسطے دلیل بن جائے گی تے زمانے نو پتہ لگ جائے کہ جڑا شریعت دا باغی ہوئے نہ او دی بیعت کرنی ہے تے نہ انہوں ووٹ دینا ہے تے نہ آپ شریعت دی بغاوت کرنی ہے۔ اے اتنا سارا کچھ اس واسطے ہویا بس اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں جوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے سال بعد صرف محفل کرا لینا ہی کافی نہیں اس مشن نو بھی سمجھ جس مشن تے میرے امام نے سارے ہی شہزادے بار چھڑے نے اللہ تعالیٰ سانو اپنے پاک محبوب دی پاک شریعت تے عمل دی توفیق عطا فرمائے جس دین تے میرے امام نے سارے شہزادے تے سارا خاندان قربان کر کے تے زمانے والے انو دسیا شاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین اللہ تعالیٰ حاضری قبول فرمائے انہاں برادران دا اہتمام کرنا شاہ صاحب کی بلادی تشریف آوری اور ساڑھا کچھ عرض کرنا یقیناً بارگاہ بہت اچھی ہے اسی بہت نیمے ہیں حق اسی ادا کر ہی نہیں سکتے میں مالک دی بارگاہ توبہ کرنا مالک اگر اس گفتگو دے اندر میرے کو کوئی ایسا لفظ نکل گیا ہوئے جدہ اس بارگاہ دی شان دے لائق نہ ہوئے کریم میں نو معاف فرمان اللہ تعالیٰ اپنے محبوب پاک علیہ السلام دا صدقہ یاد حسین اندر زندگی بسر کرن دی سعادت عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ اور جس نے حق کربلا میں ادا کر دیا جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نالا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اس حسین ابن حیدر پہ کھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ اور جس کا نانا نبی جس کا بابا علی جس کا بھائی حسن جس کی ماں سیدہ اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ عرضاں سن لے دو جہاں دیا والیا اللہ دے سارے چمن دے
مالیا آقا تو سوالی نو نہیں خالی موڑدا تیرے باجوں نہیں کوئی ٹوٹی جوڑدا آقا دست بستہ ہے کھڑے حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام سارے بیلی اول آخر درود شریف ایک دفعہ سورہ فاتحہ تے 3 دفعہ سورہ اخلاص پڑھ کے شاہ صاحب نہیں ملے کریں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم علیہ رب العزت تیرا ذکر کیتا تیرے محبوب دا ذکر کیتا تیرے محبوب دے نواسیاں دا ذکر کیتا مولا شہداء کربلا دا ذکر کیتا مولا جو بھی اہتمام کیتا اس دا ثواب تیرے محبوب دی بارگاہ اقدس دے وچ درود اسلام دا نظرانہ پیش کیتا مولا کائنات جو بھی اہتمام کیتا گیا اس دا ثواب حضور نبی کریم احمد مجتبی محمد مصطفیٰ سرکار مدینہ سرور قلب و سینہ ہادی دو جہاں فخر کون و مکان حضور سرور کائنات فخر موجودات سید الانبیاء دے وسیلہ جلیلنا تیری بارگاہ ربوب وچ پیش کر دیں اللہ کریم قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے شائن شان طریقے نہ پیش فرما کے حضور دے والدین شریفین امہات جدات ازواج مطہرات پنجتن پاک خصوصاً امام علی مقام اور تمام شہداء کربلا آپ دے تمام جتنے بھی رفقا سینال میدان کربلا چ مولا سب دی بارگاہ اقدس توفتاً نظرانتاً پیش کر دیں قبول فرما حضرت آدم علیہ السلام تو لے کے حضور نبی کریم دی امت چاج تک جو غوث کتب ولی ابدال محدث مجدد تابعین تبع تابعین آئمہ مجتہدین جو مسلمان کلمہ گو عورت مرد بچے بوڑھے دار فانی تو کوچ کر کے سب دے سال سوالی پیش کر دیں قبول فرما پیران پیر سید عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی غوث سمدانی میرا محی الدین شہباز لامکانی رحمت اللہ تعالی دی روح پاک دے سال سوالی پیش کر دیں قبول فرما تمام سلاسل دے جتنے بھی بزرگ فوت ہے سب دے سال سوالی پیش کر دیں قبول فرما میرے اور حاضرین مجلس دے جتنے بھی عزیز و کار فوت ہے سب دے سال سوالی پیش کر دیں قبول فرما بابا شمس الدین دیار اللہ چون جتنے لوگ فوت ہے سب دے سال سوالی پیش کر دیں قبول فرما الہ العالمین حضور دی ساری امت دے سال سوالی پیش کر دیں قبول فرما حضور دی ساری امت دی بخشش فرما درجات بلند فرما جنت الفردوس چالا مقام عطا فرما الہ العالمین
امام علی مقام دا صدقہ ساڑی اس محفل نو اپنی بارگاہ چ قبول فرما مولا سب دا ہونا اپنی بارگاہ چ قبول فرما ساڑے آن چ بیٹھن چ ادب و اداب چ اگر کو کمی کوتاہی غلطی ہوئی مولا اپنے پیاریاں دا صدقہ شہدائے کربلا مولا دا صدقہ مولا سانو معاف فرما مولا اس حاضری نو قبول فرما مولا اس کاروالیاں نو مولا اپنے پیارے محبوب دی محبت عطا فرما سانو سب نو اپنے پیارے محبوب دی محبت دے نال ساڑے سب دے سینے نو منور فرما الہ العالمین پیارے محبوب دا صدقہ خاتمہ بالایمان فرما مولا جو بھی کاروانے نے اہتمام کیتے نو قبول فرما رب العزت محفل پاک دا صدقہ شہدائے کربلا مولا دا صدقہ تمام بیماروں نو صحت کاملہ عطا فرما بے اولادہ نو صالح اولاد عطا فرما رب العزت جنہ کو اولاد نرینہ نہیں انہاں نو اولاد نرینہ عطا فرما الہ العالمین اولاد نو والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما والدین نو اولاد نہ شفقت کرن دی توفیق عطا فرما الہ العالمین سانو حقوق العباد دا خیال کرن دی توفیق عطا فرما مولا تمام بیماروں نو صحت کاملہ عطا فرما رب العزت ساڑیاں سب دیاں ذہنی جسمانی مالی روحانی دینی دنیاوی اخروی پریشانیاں دور فرما شیطان دے شرطوں محفوظ فرما حاسداں دے حسدوں محفوظ فرما اللہ کریم عزت آبرو دی خیر فرما خاتمہ بالایمان فرما مولا کعبۃ اللہ طواف اور مدینہ پاک دی حاضری بار بار نصیب فرما رب العزت وطن عزیز دی خیر فرما ملکنوں درونی بیرونی خلفشار تو محفوظ فرما الہ العالمین مسلمان جد و جہد آزادی لی جتھے جتھے کوششاں کرنے اللہ کریم کامیابی و کامرانی عطا فرما خصوصاً مولا مقبوضہ کشمیر اور فلسطین دے مسلمانوں نو آزادی نصیب فرما الہ العالمین ساڑی خطاواں نو نظر انداز فرما خداوندہ تو ہی حامی و ناصر بحال بندگان خیش ناظر پیچ و خم سے بچائیو ہم کو نیک جرا اس پر چلائیو ہم کو خوار ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں جو کچھ بھی ہیں میرے اللہ تیرے محبوب کی امت میں ہیں تیرے کرم سے میری سلامت زندگی تیرا کرم نہ ہو تو قیامت زندگی تو چاہے زندگی کو مٹا دے ابھی ابھی روز ازل سے تیری امانت ہے زندگی لے لے کے تیرا نام جیے جا رہا ہوں میں سچ پوچھئے تو تیری بدولت ہے زندگی ہے ہماری تمہارا کرم تم رہو مہرباں تو نہیں کوئی غم نسیمہ جانب بتہا گزر کن زی حوالم محمد را خبر کن ببر این جان مشتاقم با آنجا فدائے روزہ خیر البشر کن توی سلطان عالم یا محمد زیروے لطف سوے من نظر کن مشرف گرچ شد جامیز لطفش خدایا این کرم بارے دیگر کن ہوائے دس محبوباں دے جائیں میرا حوال حضرت نو سنائیں اے لہجہ جان میری تو مدینے کریں روزے تو صدقے اس دیتائیں کہیں اس بادشاہ نو یا محمد میرے ولوی کرم دی چاہت پائیں یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر غم مغرقن خذ یدی سہل لنا اشکالنا اننا فی بحر غم مغرقن خذ یدی سہل لنا اشکالنا غریبم یا رسول اللہ غریبم نہ دارم در جہاں جز تو حبیبم مرض دارم زیسیاں لا دوائے مگر الطاف تو باشد طبیبم بری نازم کے ہستم امتے تو گناہ گارم ولیکن خوش نصیبم الہی آرزوے دیدائے پرنم نکل جائے محمد یا محمد کہتے کہتے دم نکل جائے وقت نزاع ہو سامنے روزہ حضور کا جب دم واپسی ہو یا اللہ لپے ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر رہائے من پذیر گر تمی بینی حسابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہاں بگیر الہی خیر گردانی بحق شاہ جیلانی وصلی اللہ تعالی علی رسول خیر خلق ہی و نور ارشہی محمد و آلہ و اصحاب اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد الرسول اللہ